علیکم. وعلیکم السلام بابا. سائیں شاہ اللہ خیر خیر ابو خیر ابو. او بھائی جان یہ جو کو اسو تا یو کارڈ تے دیجو. او نو کارڈ. ہاں کیڑو کارڈ دے؟ شادی دعوت نامہ وارو کارڈ دے، ڈرائیونگ لائسنس وارو کارڈ دے، یا پانجو سروس کارڈ دے، کو اسکول جو ایڈنٹی کارڈ دے، کیڑو کارڈ دے؟ ارے پانجو پانجو این آئی سی این آئی سی جو آئیو جو ٹھہندو ا شناختی کارڈ. اٹھ جنا وٹھی ویا ہیں شناختی کارڈ، اٹھ فوٹو کاپی کرائے ویا ہیں مکا نادرا ہکڑو ٹھائے دیندیا شناختی کارڈ. چور ہوں، کرمنل ہوں، دھاڑیل ہوں، چھایوں فرادی ہوں، ایڈا کاڈا ٹھارایوں کے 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 شناختی کارڈ دیوں، چھا مسئلہ چھا کنے بدرائی دے بابا. اے راشن جے لائے، راشن جے لائے موکلنا ہے گورنمنٹ جے کے نمبر موکلیاں نا، راشن جے لائے، راشن جے لائے نہ بابا، راشن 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 لائے تے وٹھی جان نا ماچو تو لائے راشن لائے تو یار کیڑا چریا مانو بابا. تاں جے فائدے جی گالا نہ نہ مکے بدھائے مجھے بھلے فائدے جی گالا. تو مہمان بیٹھو جو وجائے بھی نہیں ہو کارڈ وٹھن وارا جے کو بھی اچو تو ان کے چوان تو تے بی رہو. اٹھ دفعہ ما کارڈ ڈنوا چوان تا میسج کر، ہر ہر میسج کرے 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 پیسہ تے ان میں اسا ہلیا ویا. ما تو چوان تے ان میں جترا پیسہ ویا ان تو بھا واڑو بابا پتہ سا سا کھا کٹا وٹھی چا ببرا ہکڑو پاڑ کھڑا سوا پی پلیا جترا ما پیسہ ان میں میسج تے تے ونجایا نہ تا چونی کیو رہو کیو یار بلا تا کے تکلیف کیڑی آئیو بدھائے مکے ما کے وڈی تکلیف ایڈی تکلیف ہا جو تو کہ ما چھا بدھایا. بس ما کارڈ اٹھن مانن کے دینو اٹھن ما ہکڑو بھی ظاہر ہی نہ تھیو. ہر دفعہ نو تو اچے اسا جے نالے تے نہ کھاؤ چھا تا کیو یہ کاڈے گا مکے بولے دیو جے کہ ویا کاڈے کونو ویا نے ہے اسا ایس ایم ایس کرے گورنمنٹ دے موکلیوں تا اتوں تا جو جو راشن ہکڑو منٹ میسج آئی جا کبئی نتی پر ان تے ریپلائی کڑو مکے پر مکے ونجنو الائے کاڈے کاڈے پانی ویریفیکیشن دے لائے ویریفیکیشن تے نہ ہونا. ہاں پڑھل ماں بھی آیا پر ماں کے راشن جی تو کو دس پتو دے تے راشن آئے کا تے اساں دے شناختی کارڈن تے ترن دو تو اچے لڈ دو تو اچے ایو جی کے چوندا نے لوڑ من جان لڑن دو اچے ہائے لڑن دو تو اچے لڑن دو تو اچے اچے کاڈا دو راشن بھاو بھلا تو چریو تھی ویو تھی ویو ہاں کنفرم تھی ویو ہاں انیا چرا نہ تھیندا سے گھر میں بیٹھا ہوں اساں دی بھلائی بسم اللہ الحمدللہ پانجا گھر مسواڑ تے تب پانجا گھر پانجن بچن بارن سا بیٹھا ہوں چونکیدارن جا پیسہ بھی بچائی بیٹھا ہوں پر راشن رایا کاؤ جا بابا ہانے ایندو نہ راشن ایندو تو صبر تا کیو نہ کدے ایندو کدے ایندو ایندو تے کدے ایندو مکھے یہ بدھائے ایندو کیڑے پاسے دا ایندو ایندو کیڑے رستے سا ایندو مکھے یہ بدھائے کیر ایندو راشن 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 دا گڈو کیر ایندو مکھے یہ سمجھائے ایکڑو منٹ تو لاو ایکڑو پاتا لتھلا کیر کیر ایندو بیو راشن سا گڈو مو ما ہتھ کڈ تو بدھائے ما ہتھ کڈیا راشن ارے راشن بی میسج آیا بی جا ایکڑو منٹ پڑھا تا چاہے تو ایندا کا وٹھا ارے بی تے صحیح راشن دے the motherfucking eagle double G Snoop Dogg.